صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ دعوی یار دیوانے دا دعوی یار دیوانے دا جوڑ وکھا سانو حسنین دے نانے دا جوڑ وکھا سانو حسنین دے نانے دا اور پتہ آپ نو حالاں دا پتہ آپ نو حالاں دا مندیاں نو گد دوڑاں اے حکم لجپالاں دا اور طیبہ والنو مایا طیبہ والنو مایا ایک سوڑا تو لگنا ہے دوجہ پھر بھی تو مایا حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں پیار کیتا انج خدا نے نال تیرے سونے خدا نے نال تیرے سونیاں نوریاں دے شاکلوں تلیاں چمائیاں تیریاں نوریاں دے شاکلوں تلیاں چمائیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں آکھیا شبیر نے
سکدا دل میرا نانا جدائیاں تیریاں پیش کیتا سر کسے دے کے کسے بازو میں پیش کیتا سر کسے دے کے کسے بازو میں کٹ گئے پر دے گئے سارے گوائیاں تیریاں کٹ گئے پر دے گئے سارے گوائیاں تیریاں حشر تک یا مصطفیٰ نے بادشاہیاں تیریاں تر گئے جو کر گئے آقا گدائیاں تیریاں ماشاءاللہ پھر طریقہ درابر شریعت الطاف بھائی جناب صاحبزادہ پیر سید نور عالم شاہ صاحب زیدہ شرفہو آپ کی بلا جلوہ گر ہوئے اہلا و سہلا مرحبا اور برادرم بھائی محمد ساجد نواز صاحب آپ جلوہ گر ہوئے بیٹھے تو بولو سبحان اللہ آپ دی بھی جلوہ گری ہو گئی اور عالم اسلام دی عظیم شخصیت خطیب پاکستان خطیب علی شان جنہ واسطے تو سامنے سارے شوق نال جمع ہوئے عظیم عالم دین حضرت علامہ مولانا پیر سید شاہد حسین گردیزی صاحب آپ ایسے تقریباً مغرب دے قریب موسنوال تشریف لا چکے ہیں اور ہن بالکل بزم دے قریب نے چند ایک منٹہ دے بعد گھنٹہ بڑا مشکل ہے منٹہ دے وچ اور گھنٹے تو پہلے انشاءاللہ تھوڑی ساڑی ملاقات حضرت نال خطاب دی صورت ہو رہی ہو سی ہن ایک واری سیانی ہتھی بولو سبحان اللہ اے انتظامیہ حاجی صاحب میرے طرح درویش بندہ ہے اور اکبر صاحب تو لنگ جا ساڑی خیر گل لئیے اے سواریاں لگو اگر ساتھی کھڑا دے جگہ ٹھیک نہیں ہے چونکہ آئی جائی تماہ شاید حسین گردیزی نے سونا نہ آ رہے ہیں تقریباً پنڈا چو لوگ کافلہ در کافلہ آ رہے ہیں گزارش کرساں میں چلو جیڑے سکوٹر کھلو گئن سا کھلو گئن مزید ادھر سواری نہیں آنی چاہیے دی ادھر بھی تھوڑی پیچھے لاؤ تاکہ ایک ساتھی اگر آن کھلونے دی جگہ تا مل جائے نا بہن دینا ملے سامنے تو بعد اندر بڑی دشواری ہونی ہے تو میں سارے دوستان گزارش کرنا سواریاں دے معاملے کو ایک دو ساتھی یا ذمہ داری دیو اللہ سب نو مدینے لے جائے سونی دعا دنا نقابت نہیں اللہ مدینے لے جائے آؤ دوستان گرامی چونکہ وقت دیڑا ہے وہ بڑا قیمتی ہے گھڑی گھڑی کی گھڑی والوکھنا ہے دو گھڑیاں حضور دنا کر دے ہون تے تو ساڑھے نال رات کھڑ وئی سو پر دیئے سانو تو سا موڑ گلنا سنائی سو وہ موڑ ایک وج گیا موڑ دو وج گیا موڑ ترے وج گیا پتہ نہیں پہلی یار وج دین اچھا اسے دے ایک دو ترے دی گنتی آنی دے ملاد ہو ہون تے ویسے اللہ موسنوال بڑی رونا کے موسنوال ہون جاگ پہ ہے راتی ایک دو ترے وج جو آئی دا بارو نارے مار کے وہ تو موسنوال دی قوم جاگ دی ہوں سارے نہیں تو کوئی جاگ دی ہوں دینا میں کہ اے گھڑیاں کی نوی کھائیں دینا گھڑی گھڑی کی گھڑی والے ویکھنا ہے دو گھڑیاں حضور دے نہ کر دے تیری زندگی دا بٹن ہے ہاتھ ہو دے با میں تاں کر دے با میں ٹھاں کر دے مولا تینو واسطہ علی دیاں پتران دا اس محفل تے رحمت دی چھاں کر دے مالک آکھیا محبوبہ بخش دیاں گا امت تیری کملی والیا ایک واراں ہاں کر دے آئیے گرامی قدر رات حکم نامے میرے دے بے بجا یار آپ کوشش کرو میرا خیال بیلی اعلان نہیں سنیا مڑوں نو آنا پہ آبے چشتی ایک باری موڑ اعلان کر میری نقابت ساری توڑے اعلانج گزر جاندی ہے تشریف لے آندے محمد حسان چونکہ میرے دے اتنا بوجھ نہ پاؤ اتنا کا پاؤ جتنا میں برداشت کراں اس تو بعد صرف شیڈول دی علاوہ کسی ساتھی دی حاضری نہیں ہونی بسم اللہ